ہاں جی، السلام علیکم میرے ویورز، فالوورز، میرے پیارے پاکستانیو اور میری یوٹیوب فیملی۔ اج بڑا دناں بعد ملاقات ہوئی ہے ماشاءاللہ۔ سناؤ، کی حال تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو، راضی ہو؟ مینوں امید ہے تسی خوش ہووو گے اور تہاڈیاں فیملیاں وی خوش ہون گیاں۔ اور الحمدللہ میں وی خوش ہاں، میری فیملی we خوش ہے، میرے بھیناں بھائی دوست سارے۔ اللہ دونوں اپنی پناہ حفظ و امان رکھے۔ اوہ آہندے نیں بھئی کہ کسے سیانے خوب آکھیا بھئی، توڑنا نہیں جوڑنا سکھو، توڑنا نہیں جوڑنا سکھو، کیونکہ توڑن والے دیاں ہمیشہ حویلیاں ویران اور جوڑن والے دیاں قبراں ہمیشہ ہی آباد رہندیاں نیں۔ اللہ دی پکڑ توں بچو، اللہ دی پکڑ توں بچو۔ اللہ دی پکڑ تہاڈی جیہڑی آکڑ نا 1 منٹ توں پہلے کر دیندی ہے۔ اس توں پہلے کہ تسی ٹٹ جاؤ، بہتر ہے کہ اللہ دے سامنے جھک جاؤ۔ اج اماں جی کول انشاءاللہ تعالیٰ، اماں جی دے کول اج انشاءاللہ تعالیٰ اوہ جیہڑی پنجابی شاعری، نعت، حمد، ثنا، جو وی انہاں نوں اچھا لگدا ہے، انہاں نوں ملاقات وی کرنی تے انہاں نوں ملنا وی، تے انشاءاللہ تعالیٰ انہاں نوں کہنا ہے کہ تسی سانوں کوئی اچھا سنا دیو۔ اماں جی ٹھیک ہو، راضی ہو؟ صحت وی ٹھیک رہندی ہے؟ اچھا نا، اج اماں جی تہاڈے نال جیہڑے بیٹیاں بیٹے، تہاڈے ویورز، فالوورز اور تہاڈی جیہڑی فیملی ہے نا، تہاڈیاں بیٹیاں جیہڑے باہر رہندے نیں ملک پاکستان توں، اوہ تہانوں سلام کہندے سن، انہاں سلام وی قبول فرماؤ۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى أصحاب سيدنا محمد وبارك وسلم۔ عرب دے ماہی دے در تے جا کے پڑھاں درود و سلام لکھاں، حضور دے قدماں تے سر نوں جھکا کے پڑھاں درود و سلام لکھاں۔ عرب دے ماہی دے در تے جا کے پڑھاں درود و سلام لکھاں، حضور دے قدماں تے سر نوں جھکا کے پڑھاں درود و سلام لکھاں۔ دو جگ دے داتا، دو جگ دے والی، جیہدے ہے موڈھے تے کملی کالی۔ دو جگ دے داتا، دو جگ دے والی، جیہدے ہے موڈھے تے کملی کالی۔ میں اوہدے روضے دی پھڑ کے جالی، پڑھاں درود و سلام لکھاں، حضور دے قدماں تے سر نوں جھکا کے پڑھاں درود و سلام لکھاں۔ ہے کعبہ رب دا وی بہت اعلیٰ، پر میرا آقا ہے شاناں والا۔ ہے کعبہ رب دا وی بہت اعلیٰ، پر میرا آقا ہے شاناں والا۔ جیہدے تے پڑھدا اے رب تعالیٰ، پڑھاں درود و سلام لکھاں۔ عرب دے ماہی دے در تے جا کے پڑھاں درود و سلام لکھاں، حضور دے قدماں تے سر نوں جھکا کے پڑھاں درود و سلام لکھاں۔ امیر پوری امید ہووے، امیر پوری امید ہووے، 100 عیداں دی اکو عید ہووے، مدینے والے دی دید ہووے۔ پڑھاں درود و سلام لکھاں، عرب دے ماہی دے در تے جا کے۔ پڑھاں درود و سلام لکھاں، دو جگ دے داتا، دو جگ دے والی۔ پڑھاں درود و سلام لکھاں۔ دو جگ دے داتا، دو جگ دے والی، جیہدے ہے موڈھے تے کملی کالی۔ میں اوہدے روضے دی پھڑ کے جالی، پڑھاں درود و سلام لکھاں، عرب دے ماہی دے در تے جا کے۔ پڑھاں درود و سلام لکھاں، حضور دے قدماں تے سر نوں جھکا کے۔ پڑھاں درود و سلام لکھاں۔ ماشاءاللہ، سردی وی کافی ہے۔ اور شکریہ اماں جی تہاڈا، تساں اللہ اور اوہدے حبیب دی تعریف اور ہدیہ نعت پیش کیتی ہے۔ بڑا مزہ آیا ہے، موسم بڑا سہانا ہے، بڑی ٹھنڈ لگ رہی ہے، بڑا انجوائے کر رہے ہیں۔ اوہ آہندے نیں کہ میری دوستی کا باغ چھوٹا مگر پھول سارے گلاب رکھتا ہوں، دوست کم ضرور ہیں مگر جو دوست رکھتا ہوں لاجواب رکھتا ہوں۔ ایہدے نال ہی زندگی دے وچ جدوں کوئی فیصلہ کرو نا، تے سوچ سمجھ کے کریا کرو۔ کدھرے ایسا نہ ہووے کہ بعد وچ پچھتان واسطے بچے ہی کجھ نہ۔ ایہدے نال ہی میرے ویورز، میرے فالوورز، میرے یوٹیوب فیملی، ہسدے رہو، وسدے رہو تے پاکستان زندہ باد۔